السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ العرف مقام پیغمبران دے پر سونے نبی دے شان وکھرے۔ آئے جہاناں دی بن کر رحمت ہن وچ قرآن دے بیان وکھرے۔ چن ٹوٹ جانا پتھر بول پینے سونے اللہ دے نام وکھرے۔ چشمے انگلاں چوں جاری ہو جاندے عقل فکر تے سوچ بیان وکھرے۔ میں پوچھیا عید دے چن کولو کسے تینوں بھی عید کرائیے۔ اس آکھیا میری زندگی دی ایک رات ہو جئی آئی
بنائی سونے عرب دی دھرتی دے انگلی اپنی وکھائی او دی انگلی دے نال اشارے دے تے میں ٹوٹ گئی عید منائی ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دے. قرآن پاک دا جو مقام میں تواڈے سامنے تلاوت کیتا ہے اس مقام دے روشنی پا کے میں چند گزارشات تواڈے اگے رکھنا چاہنا وا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات سب نالوں آل ہے. نبی پاک دی بات بھی سب نالوں آل ہے. نبی پاک دی صورت بھی سب نالوں آل ہے. سیرت بھی سب نالوں بولو سیرت بھی سب نالوں آل ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر مقام دے نال ہر لحاظ دے نال آلہ نے سارے جگ وچوں آلہ نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بھی آل ہے بات بھی نبی پاک دی سب نالوں آل ہے. جو مقام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے دیتا ہے او مقام کسی اور نبی نو اللہ پاک نے نہیں دیتا. جو شان اللہ پاک نے نبی پاک نو دیتا ہے او شان اور کسی نبی نو نہیں ملیا. جو کتاب عظمت والی شان والی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اتاری گئی ہے ایڈیاں شانہ والی کتاب ایڈی عظمت والی کتاب کسی اور نبی نو نہیں دیتی گئی. آمینہ دے لال دا مقام سب نالوں آل ہے شان سب نالوں آل ہے. اس حوالے دے نال ہی چند گزارشات تواڈے اگے رکھنا چاہنا وا. دعا کرو اللہ پاک مینوں اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے. جن نے اس مسجد دے اندر آئے نے اللہ پاک میرے سمیت سبنا نو اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے. مینوں صحیح اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک دا قرآن کی اعلان بیان فرماندا ہے بڑے ہی پیار دے نال محبت دے نال اللہ دا قرآن سنو تو میں اپنی بات نو اگے توڑا. اللہ پاک دا قرآن اعلان بیان کردا فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین. پھر کہہ دیو اچھی کہہ دیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو تمام جہانہ واسطے رحمت کائنات بنا کے بھیجا گیا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اون دے نال رحمتاں برکتاں برکتاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا لوام مبارک برکتاں والا نبی پاک دے ہاتھ مبارک برکتاں والے نبی پاک دا لواب جتھے لگ جاوے اللہ پاک شفاواں دے دیندے نے.
نبی پاک دا ہاتھ جتھے لگ جاوے اللہ پاک برکتاں دے دیندے نے۔ میں تواڈے سامنے محبوب دا مقام رکھنا چاہنا وا کہ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو شاناں دتیاں نے، جو مقام دیتے نے، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو قرآن دے کولوں پوچھا، قرآن نبی پاک دے چہرے دے بارے دسنا، ہر چیز دا ذکر قرآن دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے میں قرآن دے کولوں پوچھا، قرآن نبی پاک دے چہرے دے بارے دس، قرآن آندا والضحیٰ، کہہ دیو نبی پاک دیاں زلفاں دے بارے دس، قرآن آندا واللیل اذا سجا، قرآن نبی پاک دے سینے دے بارے دس، قرآن آندا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، میں قرآن دے کولوں پوچھا، قرآن نبی پاک دے پگڑی دے بارے دسنا، قرآن آندا یاسین والقرآن الحکیم، پھر کہہ دیو اچھی کہہ دیو قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صفات دے بارے دس، قرآن آندا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ گج کے کہو سبحان اللہ۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، او ذکر کی کرائیں میں حسن و جمال دا، جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا، جگ سارا ہوندا تابعدار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ امی عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا، اس ٹکڑے وچ والضحیٰ والا مکھڑا، یاراں نال ستایو تے یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑیاں شاناں دتیاں نے، بڑے مقام دیتے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو میں جڑی بات عرض کرنا چاہنا وا، حضرت جابر رضی اللہ تعالیٰ نو بیان کر دے نے، جنگ خندق دا موقع ہے، نبی پاک دے صحابہ نو بھوک لگ گئی ہے، نبی پاک نو بھی، نبی پاک دے صحابہ نو بھی، نبی پاک دا صحابی نبی پاک دے کول آیا ہے، عرضاں کردا سونیا مینوں بھوک بڑی شدید لگی ہے، نبی پاک فرماندے نے ہون والے مینوں بھی بڑی بھوک لگی ہوئی ہے۔ حضرت جابر فرماندے نے کہ میں کول کھڑا سی، میرے کوئی گل برداشت نہیں ہوئی کہ جگاں دے پیر نوں بھوک لگی ہے، میں اسی ٹائم اپنے گھر دے اندر جانا وا، میں جا کے اپنی بیوی نوں آنا وا، کرما والی اج نبی پاک نوں بھوک لگی ہوئی ہے، نبی پاک نوں اج بھوک بڑی لگی ہوئی ہے، تے کرما والی آندی ہے او چھوٹا جہا کلیلا موجود ہے، تے کو کلو 1.5 کلو جون ہے، انج کرو نا تسی بکرا جناب والی ذبح کر لو، بکری دا بچہ، تے میں جو پیس لینی ہاں، تے نبی پاک دے چند صحابہ نو لے کے آ جاؤ، آپا نبی پاک دی دعوت کر لینے ہاں، نبی پاک بھی کھانا کھا جان گے، 2-3 صحابہ بھی کھانا کھا جان گے۔ فرمایا ٹھیک ہے،
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندے نے. بیوی آندی ہے جابر نبی پاک دے کان دے اندر گل کہنی ہے. سارے صحابہ نو نہیں آکھنا, 2-3 صحابہ نو تے نبی پاک نو آکھنا. حضرت جابر نبی پاک دے کول آ جاندے نے. نبی پاک دے کان دے اندر آندے نے, سونےو تہاڈا تے تہاڈے 2-4 صحابہ دا کھانا میرے گھر دے اندر ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولے گل برداشت نہیں ہوئی. میں قربان جاواں جگاں دے پیر دیو, میں قربان جاواں. آمینہ دے لال نے اعلان کر دیتا ہے کہ اج سارے صحابہ دا کھانا جابر دے گھر ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا. حضرت جابر پریشان ہو جاندے نے. نبی پاک جابر نو فرماندے نے, جابر جنہ چر تک میں تیرے گھر نہ آواں اُنہ چر تک نہ ہانڈی نو چھیڑنا نہ کنالی نو چھیڑنا. تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے. اپنے گھر دے اندر جاندے نے تے جا کے بیوی نو آندے نے, کرما والی نبی پاک صلی اللہ علیہ وسلم سارا لشکر لے کے آ رہے نے. کھانا تے تھوڑا کچھ تھوڑا جہا کھانا تے سارے بندے آ رہے نے. تے بیوی آندی ہے تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیویں آکھیا سی, انہاں دے کان دے اندر آکھنا سی. حضرت جابر آندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کان وچ گل کہی سی. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے دے وچ اعلان کر دیتا. تے بیوی آندی ہے پھر پریشان ہون دی ضرورت نہیں, ہن جگاں دا پیر جانے تے رب آپ ہی جانے. نبی پاک دے لواب دی برکت, نبی پاک نو جڑے مقام اللہ پاک نے دیتے نے, توجہ کریا جے, غور کریا جے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن لشکر جا رہا حضرت جابر دے گھر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جا کے ہانڈی دے وچ لوا پایا, کنالی دے وچ لوا پایا. آسمان دو اللہ پاک نے برکت پا دیتی ہے. ہن نبی پاک فرماندے نے کھانا شروع کر دیو, روٹیاں پکانیاں شروع کر دیو. حضرت جابر فرماندے نے میں کدی بوٹیاں ول وینا وا کدی روٹیاں ول وینا وا, نہ بوٹیاں مکیاں نے نہ روٹیاں مکیاں نے. 1200-1300 دا لشکر کھانا کھا گیا, کھانا مکیا, کھانا جی اونے دا اونا ہی. نبی پاک دے لواب دی برکت, نبی پاک نے لواب پایا تے اللہ پاک نے برکتاں پا دتیاں. اے شان آمینہ دے لال دا, اے مقام آمینہ دے لال دا, اے عظمت آمینہ دے لال دی. کھانا نہیں مکیا, سارے نے کھانا بھی کھا لیا, راج بھی گئے نے, کھانا مکیا نہیں. اے آمینہ دے لال نو اللہ پاک نے مقام دیتے نے. اللہ پاک نے آمینہ دے لال نو اے شاناں دتیاں نے. کڈا سونا نبی ہے, کڈے حسن و جمال والا نبی ہے, جویں لواب دی اتنی برکت. 2-3 جانیاں دا 2-3 صحابہ دا کھانا 1300-1400 دا لشکر کھا گیا. میں قربان جاواں, ایڈیاں شاناں والا نبی ہے, کڈے مقام والا نبی ہے. اللہ پاک نے برکت پائی تے نبی پاک نے بھی کھانا کھادا. کنے 1300-1400 دا لشکر بھی کھانا کھا گیا, کھانا نہیں مکیا. اے مقام اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیتے نے. ہن ایک اور بھی گل ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نا جدو حضرت جابر نے آخیا سونے تہاڈا تے 2-4 کھانا 2-4 صحابہ دا کھانا ساڈے گھر ہے, تے نبی پاک انج کر دے 2-4 نو بھی نہ آندے, کلے ہی اپنا جنابے والی اوتھے جا کے کھانا کھا ہوندے. لیکن جگہ دے پیر نے گل برداشت کیتی نہیں. اینو پیر آندے نے جڑا آمینہ دا لال, رب دے حبیب, بدر منیر, شیما دے ویر, جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ پاک نے کنیاں شاناں دتیاں نے, کنے مقام. ویکھو نا سارے صحابہ نو نال لے کے گئے نے, کلے نہیں جانا گوارا کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اینو آندے نے پیر. اینو کی آندے نے پیر, جڑا مریداں دا بھی خیال کرے, اپنا ایمان مضبوط کرو. پیر انہوں منو جڑا سارے جگ دا پیر ہے, رب دا حبیب ہے, پیر انہوں منو. میں تانوں نال سناواں تے اپنی بات نو اگے توڑا. ایمان وداون لئی ایک نعت سنا دیواں, ساڈے پیر محمد نے, ساڈے پیر
نے گل مکدی مکا دیواں ایمان وداون لئی او ایک جان میرے کول شالا جانا لکھ ہون آقا دیا قدماں تو مدنی دیا قدماں تو ہر جان لٹا دیواں ایمان وداون لئی یارا رسماں ول جاویں نا یارا رسماں ول جاویں نا میرے پیر دارا چھڈ کے رلدا رل جاویں گا آ تینوں نیک صلاح دیواں ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں پھر کہہ دیو اچھی کو ایک باری سارے گج کے آخو سبحان اللہ میں جڑی بات درج کرنا چاہنا وا اللہ دا قرآن فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ پاک نبی پاک نو شانہ دتیاں نے اللہ پاک نے نبی پاک نو مقام دیتے نے ساری کائنات دے وچ نبی پاک دی شان مقام کو مریا گاجریا نبی پاک دی شان ہر گلی دے اندر ہر بازار دے اندر نبی پاک دا شان تے مقام میں محبت دے نال پیار دے نال ایک جملہ پڑھا تے اپنی بات نو اگے لے جاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے گج گیا کو سبحان اللہ جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں تیری شان تو صدقے جاواں چرچ تیرے نے سونے تیرے نے جس پاسے کن میں لاواں چرچ تیرے نے سونے تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جس پاسے نظر میں پاواں چرچ تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچ تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا جس لفظ دے جس حرف دے نظر میں پاواں چرچ تیرے نے سونے تیرے نے جس پاسے کن میں لاواں چرچ تیرے نے سونے تیرے نے یاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا جس پاسے کن میں لاواں چرچ تیرے نے سونے تیرے نے پھر کہہ دیو
گج کے کہہ دیو جس پاسے کن جتھوں لنگ جاون جتھوں لنگ جائے مہکن راواں جتھوں لنگ جائے مہکن راواں چرچے تیرے نے سونے تیرے نے اس واسطے دی اللہ پاک دا قرآن اعلان بیان کرتا ہے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین نبی پاک نے تمام جہاناں واسطے ساری کائنات واسطے رحمت کائنات بنا کے بھیجا گیا ہے. میں اپنی بات نو اگے توڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے نال صحابہ کرام نے نبی پاک نے رستے دے اندر دوبارہ بھوک لگ گئی جا رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن سنیا جی دھیان دے نال رستے دے اندر ایک جھونپڑی آئی ایک مائی دی اس مائی دا نام ام معبد نبی پاک نے اجازت لئی دروازہ کھٹکایا نبی پاک دے گھر دے اندر گئے نے نبی پاک نے فرمایا بی بی سانو بھوک بڑی شدید لگی ہوئی ہے کوئی چیز ہے وے تے کھان نو دینا اے بی بی آندی ہے تسی آئے ہو تسی تشریف رکھو میرے گھر والے بکریاں چراون گے نے او شام نو گھر دے اندر آون گے پھر رج رج کے دودھ پیا جے تے نبی پاک فرماندے نے ساڈے کول اتنا ٹائم نہیں او جڑی سامنے بکری کھڑی ہے اے دودھ دیندی ہے کہ نہیں دیندی اے بی بی آندی ہے دودھ نہیں دیندی اے بڑیاں جناب والی عرصے جو بیمار ہے اے دودھ نہیں دیندی تے نبی پاک فرماندے نے تو سانو اجازت دینا اسی ترائی کرنے ہاں تے اسی دودھ چو کے وینے کدا برتن لیا اے مائی چھوٹی جی کولی جناب والی لے آئی ہے چھوٹا جہا برتن انہیں آخیا بکری نے کہڑا دودھ دینا ہے چھوٹا جہا برتن لے کے آئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے نہ جدوں بکری دے تھنا نو ہاتھ لگایا اللہ پاک نے برکت پائی ہے ہن بکری نے دودھ دینا شروع کر دیتا ہے ہن مائی برتن لئی ڈرابے والی برتن لے کے آ رہی ہے تے نبی پاک دودھ چوئی جا رہے نے برتن مائی دے مک گئے نے دودھ مکیا نہیں دودھ مکیا نہیں مائی برتن لئی آ رہی ہے تے نبی پاک دودھ چوئی جا رہے نے مائی دے برتن مک گئے نے تے دودھ مکیا نہیں اللہ پاک نے برکتاں پا دتیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شان ہے نبی پاک دا مقام ہے اے مقام اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دیتا اے شان اللہ پاک نے نبی پاک نو دیتا میں قربان جاواں صحابہ کرام نے بھی دودھ پیتا سارے نے دودھ پیتا اے مائی نے بھی دودھ پیتا مائی آندی ہے میں تواڈیاں گلاں سن سن کے پریشان تواڈے چہرے ویکھ ویکھ کے حیران میں پوری زندگی دے اندر ایڈے سونے چہرے کبھی ویکھے ہی نہیں اللہ پاک نے مقام آمینہ دے لال نو دیتا ہے اے شان آمینہ دے لال نو دیتا ہے کڈا سونا اللہ پاک نے مقام کڈیاں شاناں عظمتاں اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دتیاں نے اے مقام اللہ پاک نے نبی پاک نو دیتا ہے ہاتھ لایا نبی پاک نے ہاتھ لایا تے بکری نے دودھ دی دودھ کر چھڑیا نبی پاک نے لواب پایا ہانڈی دے اندر تے سارے صحابہ کھانا کھا کے حضرت علی دی اکھاں دے لواب لگ جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تے اللہ پاک شفاواں دے دیندے نے حضرت ابو بکر صدیق دی ایڑی دے نبی پاک دا لواب لگ جائے تے اللہ پاک شفاواں دے دیندے نے اے آمینہ دا لال جڑا جگاں دا پیر سارے دا پیر رب دا حبیب ساڈا پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک جملہ سنو کہ میں اپنی بات نو ختم کراں قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین دل جان جندے نا لوڑا ہے اوندا نام محمد سونا ہے گج گیا کہ سبحان اللہ
ہاتھ کھڑے کر کے آکھوں گا ذرا سبحان اللہ. جڑے جڑے جاگتے ہیں ماشاءاللہ آکھو گا سبحان اللہ. مولانا صاحب کا خطاب سننا ہے, حضرت مولانا عبید اللہ صاحب تسی خطاب سننا ہے تے ڈھلے جے منہ کر کے ویکھے ہجے دن دے 12 وجے نے, تسی تے ایویں بیٹھے ہو جویں رات دے 12 وج گئے. ہجے دن دے 12 وجے نے, جرا گج کے آکھو سبحان اللہ. دل جان جندے نا لوڑا اوندا نام محمد سونا ہے. انج رکھے آ رب نے, انج رکھے آ رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے, پیا کمب دا براق بھی نہ سن کے. اوے کی بحث کر دو شان دے ان سب رب آسمان تے, ان سب رب آسمان تے. او پھل کد بڑیا پروڑا ہے اوندا نام محمد سونا ہے. دل جان جندے نا لوڑا ہے اوندا نام محمد سونا ہے. دن حشر لوکی رول ویسن نبی امتا اپنی بول ویسن. دن حشر لوکی رول ویسن نبی امتا اپنی بول ویسن. طرف آجے جناب والی دن حشر لوکی رول ویسن نبی امتا اپنی بول ویسن. ہوتے کم جن ساٹھ, ہوتے کم جن ساٹھ, ہوتے کم جن ساٹھ, ہوتے کم جن ساٹھ آنا ہے اوندا نام محمد سونا ہے. مقام آمینہ دلال دا, اے شان آمینہ دلال دی, کڈا شان کڈا مقام اللہ پاک نے نبی پاک نو دتا ہے. دن قیامت دا ہوئے گا, سارے نبیاں دے کول نبیاں دی امتاں جان گیاں تے کوئی بھی اجازت دے گا کسے دی بھی شفاعت سفارش قبول ہوئے گی نہیں. صرف ایک ہی پیر جڑا وہابیاں دا پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے کول سارے نو بھیجیا جائے گا. نبی پاک دی اجازت دے نال ہی جنت دا دروازہ کھولیا جائے گا. نبی پاک دی انگل دے نال ہی جنت دا دروازہ کھولیا جائے گا. اور بھی کسے دی اجازت, اور بھی کسے دا جناب والی انگل یا کسے دی ہوتے چابی سکہ چلنا نہیں. صرف ہوتے شفاعت چلنی ہے تے آمینہ دے لال دی چلنی ہے, اور کسے دی چلنی نہیں. آمینہ دے لال دا مقام ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوتھے جناب والی انہا مقام انی شان نبی پاک نو دیتی جائے گی اور کسے نبی نو نہیں دیتی جائے گی. میں قربان جاواں کڈیاں شاناں والا نبی ہے, کڈے مقام والا نبی ہے. آخری بات میں جناب والی بات ختم کرنے لگا ہاں. نبی پاک دے کول امتاں آن گیاں, نبی پاک دی اجازت دے نال جنت دا دروازہ کھولیا جائے گا. جدو جناب والی نبی پاک صلی اللہ علیہ وسلم جا کے جنت دا دروازہ کھٹکان گے, اندروں آواز آئے گی من انتا, تو کون ہے؟ نبی پاک فرمان گے انا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میں محمد, میں محمد تے آمینہ دا جایا. میں محمد, میں محمد تے آمینہ دا جایا. کہہ دے سبحان اللہ. کھول دو دروازہ جنت دا, کھول دو دروازہ جنت دا, تے میں امت نال لے آیا. آمین
آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دا مقام اے شان نے کڈا مقام آمینہ دے لال دا کڈیاں شاناں والا پیغمبر نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے اوتے کمبل اوڑن تے رب دا قرآن آوے نبی پاک اپنے اوتے چادر اوڑن تے رب دا قرآن آوے نبی پاک دا اخلاق رب دا قرآن بولے نبی پاک دے اخلاق دی بات آوے رب دا قرآن بولے نبی پاک دی شان دی بات آوے رب دا قرآن بولے نبی پاک دی صفات دی جناب والی بات آوے رب دا قرآن بولے نبی پاک دے چہرے دی بات آوے رب دا قرآن بولے اے مقام آمینہ دے لال دا اے شان آمینہ دے لال دا نبی پاک دی زلفاں دی بات آوے رب دا قرآن بولے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مدینے جان دی مکے جان دی غار دے اندر جان دی جمعہ پڑھان نبی پاک صلی اللہ علیہ وسلم نمازاں کروان نبی پاک صلی اللہ علیہ وسلم حج کرن نبی پاک صلی اللہ علیہ وسلم عمرہ کرن نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک بولن تے رب دا قرآن آوے کڈیاں شاناں والا نبی ہے کڈے مقام والا نبی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے مقام اے شاناں کسے ہور نبی نو دتیاں گئیاں نہیں ایڈے مقام ایڈیاں شاناں ہور نبی نو نہیں دتیاں گئیاں آمینہ دے لال جناب محمد رگج دیا کو صلی اللہ علیہ وآلہ وسلم سب نالو اعلی عظمت والی شان والی قرآن مجید عطا کیتی گئی ہے یہ بھی شان ساریا کتاباں نالو اعلی ساریا کتاباں نالو اچا ساریا کتاباں دے وچوں بلند اے مقام والی کتاب ہے جڑی آمینہ دے لال دے سینے دے نازل کیتی گئی ہے او دا نام ہے قرآن مجید جڑا ہن رمضان آ رہا ہے نا تسی سننا بھی ہے تے سنانا بھی ہے پڑھنا بھی تے پڑھانا بھی ہے کہو انشاءاللہ دعا کرو اللہ پاک جو بیان کیتا اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ جی تیرے اس مسجد دے اندر آئے نے سبنا دی میرے سمیت حاضری قبول فرما یا اللہ جنہاں نے اج دا پروگرام کیتا پروگرام دے اندر تعاون کیتا محنتاں کوششاں کاوشاں معاونین رفقاء اللہ سارے دیاں دل دیاں نیک خواہشات پوریاں فرما اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ